اگر کسی بھی کتاب نو اللہ نے بنایا ہے تے او قرآن پاک نو بنا دیتا ہے۔ ساڈے دنیا دے لحاظ نال جس طرح ہر بندے دے دوجے تے حق نے نا، اسی طرح اس قرآن پاک دے بھی کئی حق نے ساڈے اوپر، جنہاں دا ادا کرنا ساڈے واسطے لازمی ہے۔ کئی حقوق باپ دے نے جنہاں نو ادا کرنا چاہیے، کئی حقوق ماں دے نے، بھائی دے نے، بیوی دے نے، خامد دے نے، اولاد دے نے، والدین دے نے، اور کئی او حقوق نے جیڑے رشتہ داراں دے نے، محلے داراں دے نے، ہمسائے دے نے۔ اسی طرح قرآن پاک دے بھی کئی حقوق نے جنہاں دا سانو اکثر ساتھیاں نو پتہ ہی نہیں۔ ایک قرآن ساڈے کولوں کی تقاضا کردا ہے، قرآن ساڈے کولوں کی ڈیمانڈ کردا ہے، قرآن ساڈے کولوں کس چیز دا مطالبہ کردا ہے، قرآن ساڈے کولوں سانو قرآن کی کہنا چاہتا ہے، اے دے بارے سانو کوئی علم نہیں کہ قرآن سانو کی آندا ہے۔ اگوں اسی قرآن نو عملی طور تے جواب کی دے رہے ہیں، سانو اے دے بارے کوئی پتہ نہیں۔ جس طرح ہر انسان دے حقوق نے نا، اسی ہی طرح رب دے قرآن دے بھی حقوق نے، اور قرآن بڑی ہی عظمت والی کتاب ہے۔ جیویں اے دی عظمت آلہ ایویں ہی اے دے حقوق آلہ نے۔ کنی کو عظمت والی ایک کتاب ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان ھذا القرآن حبل اللہ، اے قرآن اللہ دی رسی ہے۔ بولو اللہ دی رسی ہے۔ والنور المبین، اور ایک قرآن نور مبین ہے، واضح نور ہے، واضح روشنی ہے۔ والشفاء النافع، اور قرآن پاک نفع دین والی شفا والی کتاب ہے۔ اور دیکھو نا، اینو ہی تے عظمت آندے نے، آقا فرماندے نے، عصمت لمن تمسک بہی، ایک قرآن ایسی کتاب ہے جیڑا بندہ اینو پھاڑ لیندا ہے، اے دے لڑ لگ جاندا ہے، اینو اپنا زندگی دا حصہ بنا لیندا ہے، قرآن بھی پھر او دے واسطے او دی عزت بن جاندا ہے۔ اور وَنَجَاتٌ لِمَنِ اتَّبَعَهُ، اور اے جڑا قرآن ہے اس بندے دی واسطے نجات بن جاندا ہے جیڑا بندہ قرآن دے حقوق پورے کردا رہندا ہے۔ اور اسی طرح آقا نے فرمایا، اے قرآن ہی ہے نا، لا یزیغ فیستعتب ولا یعوج فیقوم،
ਜਿਹੜੇ ਪੁੱਠੇ ਨੇ ਕੁਰਾਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿੱਧਿਆਂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਟੇੜੇ ਨੇ ਕੁਰਾਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਠੀਕ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਹਾਏ ਜ਼ੰਗ ਆਲੂਦਾ ਨੇ ਕੁਰਾਨ ਆਪਣੀ ਤਿਲਾਵਤ ਦੀ ਬਹਾਰ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਾਫ਼ ਤੇ ਪਾਕ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਇਤਨਾ ਮੁਕਾਮ ਕੁਰਾਨ ਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਹੀ ਤੇ ਆਕਾ ਨੇ ਤਾਂ ਹੀ ਤੇ ਫਰਮਾਇਆ ਉਤਲੂਹ ਜਮਾ ਅਮਰ ਦਾ ਸੀਗਾ ਉਤਲੂਹ। ਔ ਮੇਰੇ ਉਮਤਿਓ ਇਹਦੀਆਂ ਤਿਲਾਵਤਾਂ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ। ਸੋਹਣਿਆ ਤਿਲਾਵਤਾਂ ਕਰਾਂਗੇ ਪੜਾਂਗੇ ਤੇ ਸਾਨੂੰ ਕੀ ਮਿਲੇਗਾ? ਫਰਮਾਇਆ ਫਾ ਇਨੱਲਾਹ ਯਅਜੁਰਕੁਮ ਅਲਾ ਤਿਲਾਵਤ ਹੀ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਤਿਲਾਵਤ ਕਰਦੇ ਜਾਓਗੇ ਰੱਬ ਅਜਰ ਅਤਾ ਕਰਦਾ ਜਾਏਗਾ। اور سن لینا ذرا دھیان نال جی اتنی جو شان ہے تائیں تے آقا نے اے بھی فرمایا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اور ساڈے ایک پنجابی دا شعر بڑا پیارا ہے، میں چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پے، تے مندیاں دے لڑ لگیاں میرے پہلے بھی ڈل گئے۔ اے قرآن دا اے ہی مثال ہے۔ سننا ذرا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ قرآن دنیا اندر ایک ایسی واحد کتاب ہے، اینو پڑھیے تے رب فوراً ہی دا رنگ چڑھا دیندا ہے۔ آقا نے کی فرمایا ہے تواڈے ساریاں وچوں او بندہ سب تو والا ہے، سب تو چنگا ہے جیڑا قرآن پڑھدا ہے تے اگے قرآن پڑھاندا رہندا ہے۔ ایک اور حدیث ان من افضلکم من تعلم القرآن وعلمہ۔ تواڈے ساریاں وچوں او آدمی سب تو افضل ہے، فضیلت والا بندہ ہے جیڑا قرآن پڑھدا ہے اگے قرآن پڑھاندا ہے۔ ایک اور حدیث افضل عبادت امتی تلاوت القرآن۔ آقا فرماندے نے میری امت دی بہترین اگر کوئی عبادت ہے تے قرآن پاک دی تلاوت ہے۔ ایک اور حدیث آقا فرماندے نے اذا احب ان یحدث ربہ فلیقرأ القرآن۔ جیڑا بندہ یہ چاہتا ہے نا اپنے رب نال ڈائریکٹ گفتگو کرے، انہوں چاہیے قرآن دیاں تلاوتاں کردا رہے۔ ایک اور حدیث آقا فرماندے نے اقرأ القرآن، قرآن پاک نو پڑھتے رہا کرو، فإن اللہ لا يعذب قلبا والقرآن۔ اور قرآن جڑا پڑھدا رہندا ہے قرآن پڑھن والے بندے نو اللہ شرطیہ عذاب دیندے ہی نہیں۔ ایک اور حدیث اقرأ القرآن، قرآن نو پڑھتے رہو، فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ آقا فرماندے نے قرآن پاک نو پڑھتے رہو، اے تے قرآن دا ساتھ ہے، اے تے قرآن دی وفاداری ہے۔ آقا فرماندے نے جڑا قرآن پڑھنے والا ہے نا قیامت والے دن جدوں آئے گا پریشان ہوئے گا، قرآن ایدیاں سفارشاں کر کے انہوں رب دی جنت لے جائے گا۔ اس واسطے قرآن پڑھیا کرو، قرآن نو پڑھتے رہا کرو، اے دے حقوق ادا کرتے رہا کرو۔ سن لو نا ذرا تے قرآن اپنا تعارف کیویں کروا رہا ہے، قرآن اپنے بارے کیویں کہہ رہا ہے۔ سپارہ نکل آیا ہے 5واں تے سن لینا سپارہ 6واں۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، اتنی عظمت والی کتاب۔ اللہ فرماندے نے قد جاءکم من اللہ نور و کتاب
کتاب مبین یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور بإذنہ ویہدیہم الی صراط مستقیم۔ ترجمہ سن لو، ترجمہ سن لو، قد جاءکم من اللہ، اے میرے او بندیو تواڈے کول اللہ والوں نور و کتاب مبین۔ اللہ والوں تواڈے کول ایک نور آ گیا ہے، ایک کتاب مبین آ گیا ہے، ایک نور آیا ہے، ایک کتاب مبین آیا ہے۔ کی مطلب ہے؟ ایتھے آ کے نا ہن میری گل دھیان نال سننی ہے، آ جڑی ہن میں وضاحت کرن لگا نا، ایتھے آ کے کئی ساڈے بریلوی بھائی جڑے نے نا ایتھے آ کے نا نبی پاک نو نور ثابت کردے نے۔ ویکھو جی، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ ویکھو جی ویکھو، اے نور بھی آیا ہے تے قرآن بھی آیا ہے، جبکہ ایتھے نور جیڑا ہے اللہ نے قرآن نو نور آکھیا ہے، اللہ نے قرآن نو ہی کتاب مبین آکھیا ہے۔ یہ دی دلیل کی ہے؟ دلیل اگے آ رہی ہے، جیڑا عربی جاندا ہے نا انہوں پتہ اگے کی آ رہے ہے، یہدی بہ اللہ من اتبع رضوانہ۔ اور جیڑا عربی جاندا ہے وہ میری گل پیا سمجھدا ہے، تے جیڑے عربی نہیں جاندے میں سمجھا دینا وا۔ ایک واسطے ضمیر ہی دی آندی ہے، دو واسطے ضمیر ہما دی آندی ہے۔ عربی واسطے ایک بندہ ہوئے او دے واسطے ہی دی یا ہو دی ضمیر استعمال ہوندی ہے، دو واسطے ہما دی ضمیر استعمال ہوندی ہے۔ اللہ فرماندے نے یہدی بہ اللہ، یہدی بہ ہی ایک واسطے قاری صاحب بھی بیٹھے ہیں، اگر ترجمہ غلط کراں تے ذمہ دار ہاں۔ یہدی بہ اللہ، اللہ فرماندے نے نور تے کتاب مبین دو میں چیزاں ایک ہی نے، کیوں ایک کے؟ اگلی آیت وضاحت کر دیئے، یہدی بہ اللہ، اس اکو نال اللہ لوگاں نو ہدایت دے دیندا ہے۔ یہدی بہ اللہ، نور بھی قرآن ہے، کتاب مبین بھی قرآن ہے۔ یہدی بہ اللہ، اے قرآن نو رب نے نور آکھیا ہے۔ ایک اور مقام تو انو سمجھان واسطے پڑھن لگا، ایتھے بھی رب نے قرآن نو نور آکھیا ہے۔ سپارہ 9 سورت آراف ہے، سپارہ 9 سننا ذرا، میرے نبی دی آمد ہے، قرآن دی میں آیت بھی سنا دینا۔ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ
وَعَزَّرُوا وَنَصَرُوا وَاتَّبَعُوا ویکھیا جے وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ اللہ فرماندے نے میرا نبی آیا ہے امت واسطے چنگیاں چیزاں نو حلال کردا ہے مندیاں چیزاں نو حرام کردا ہے جڑے شرک و بدعت دے توک لوکاں دے گلے چ پئے نے انہاں نو نبی کٹ کے سٹن واسطے آیا ہے اور انہاں دے گناہاں دا بوجھ جڑا ہے نبی اتارن واسطے اگے کی آیا ہے فالذین آمنوا بی او لوگ جڑے نبی نال ایمان لے کے آئے نے آئے نان لوکاں نے کی کیتا ہے وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ انہاں کلمہ پڑھ کے نبی دی عزت بھی کیتی ہے نبی دی مدد بھی کیتی ہے اگے کی آکھے ہے وَاتَّبَعُوا ویکھے الفاظاں تے غور کرو کرو میں گل بنا کے نہیں لے کے آیا سپارہ 9 میں وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي اور انہاں لوکاں نے مسلماناں نے پیروی کیتی ہے اس نور دی کیڑا نور انزل معہ جس نور نو اللہ نے آسماناں تو نازل کر دیتا ہے ایک اور مقام نبی نور نے قرآن نور ہے وَأَنزَلْنَا ویکھو نا لفظاں تے غور تے کرو وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اللہ آندے نے میں آسمانہ تو اڈے واسطے تو اڈے وال اپنا واضح نور نازل کر دیتا ہے ہون میں تو اڈے کو جٹکا جی ایک سوال کرنا چاہنا ساریاں نے ایمان نال بول کے جواب دینا ہے ہون میرے نبی جڑے نے نازل ہوئے نے کہ پیدا ہوئے نے بولو پیدا ہوئے نے نا تے قرآن آندہ ہے جیڑا نور ہے انہوں میں نازل کیتا ہے اور پتہ لگا کہ نور تو مراد قرآن ہے صحب قرآن مراد نہیں ایک ہوئی گل کر رہے ہیں ذرا یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام اللہ فرماندے نے جیڑا میں قرآن نازل کر دیتا ہے اس قرآن دے نال لوکاں نو میں ہدایت دیتی جانا وا اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا وا ایسے پارا 15واں نکل آیا ہے صفحہ دا دوسرا نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا قرآن دی عظمت سننا ذرا ان ھذا القرآن یہدی للتی ہے یا اقوا اللہ دونوں قرآن دا پیار عطا فرمائے اور قرآن سنیا کرو دل لگا کے پوری توجہ نال کامل انہماک نال مکمل استغراق نال جے چاہنے کہ تیرے دل دا زنگ اتر جائے ثواب نقد و نقد مل جائے مزہ لے لے کے قرآن سنیا کر اے مومن دی نشانی ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا اللہ
اللہ فرماندے نے آ جڑا قرآن یہدی للتی ہے یا اقوام اوتھے فرمایا اللہ یہدی بہلا اللہ قرآن دے نال لوکاں نو ہدایت دیندا ہے ایتھے قرآن دے بارے آیا یہدی للتی ہے یا اقوام اے جیڑا بندہ قرآن دے لڑ لگ جاندا ہے انہاں قوماں نو قرآن ہدایت یافتہ بنا دیندا ہے قرآن ہی قرآن اے اعلان رب دا ہی تے رب دا قرآن ہے اللہ قرآن صرف ہدایت ہی دیندا ہے ہور کی کردا ہے فرمایا ایک کام ہور کردا ہے کیڑا وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ اور جڑے مومن بندے نیکیاں کردے نے انہاں مومناں نو بشارتاں بھی قرآن دیندا ہے انہاں مومناں نو قرآن خوشخبریاں بھی دیندا ہے اللہ جی قادیاں دیندا ہے فرمایا ان لہم اجرا کبیرا اللہ فرماندے نے جڑا قرآن نیکیاں کرن والے مومنانوں بڑے بڑے وڈے اجر دیاں بشارتاں سناندا ہے ایک قرآن بشارتاں سنا رہا ہے انہاں لوکاں نو جڑے لوگ قرآن دے حق پورے کردے نے اور قرآن دے کنے حق نے 5 بولو کنے اپنے تینوں حقوق یاد نے ایتھوں بھی میرا حصہ ہوندا ہے اوتھوں بھی میرا حصہ ہوندا ہے اس قلعے چوں بھی میرا حق بندا ہے اینا پیسیاں چوں بھی میرا حق بندا ہے ایس مکان چوں بھی میرا حق ہے ایس کوٹھی چوں بھی میرا حق ہے ایس پلاٹ چوں بھی میرا حق ہے اور اپنے حق یاد ہی تے قرآن دے کنے حق یاد کرنے نے قرآن دے حق کنے پورے کرنے نے 5 حق قرآن دے نے میں مختصر ٹائم اندر 5 حق قرآن دے پورے بیان کرن دی کوشش کرانگا سننا ذرا پہلا کہ ایمان لے آنا دوجا کے تلاوت کرنا تیجا کے قرآن نو سمجھ کے پڑھنا چوتھا کے اس قرآن تے عمل کرنا تے 5واں حق تبلیغ کرنا اے 5 حق ہر مسلمان تے ایویں ضروری نے جویں نماز ضروری ہے اللہ سانو ادا کرن دی توفیق دے دے پہلا حق کی ہے جیڑا بندہ 5 حق پورے کردا ہے نا تے قرآن او دے بارے اعلان کر رہا ہے ان لہم اجرا کبیرا اللہ آندے نے جڑا 5 حق پورے کردہ ہے قرآن آپ ہی انہوں آندہ ہے بندیا تیرے واسطے بڑا وڈا اجر ہے ہاں جڑا بندہ ایمان لے آندہ ہے نا ساڈا ویسے ایمان ہے کیوں جی ہے نا ایمان اے جڑا قرآن انہوں من دے ہو گج کے بولو من دے ہو نا ہائے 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 اور منن نو عربی اندر ایمان کہندے نے جیڑا من دے قرآن آندے اس بندے واسطے بڑا وڈا اجر ہے کتھے لکھی آئی پہلا سپارہ پڑھن لگا تے دوجا صفائی پڑھن لگا سپارہ بھی پہلا سورہ بقرہ ہے تے پہلا ہی صفحہ پڑھن لگا اور دوجا پہلا تے دوجا دوویں صفحے پڑھن لگا لفظ ایمان آئے گا تے رب دے قرآن دے نال ایمان دا تعلق آئے گا ایدہ حق آئے گا اگے اجر کبیر بھی آئے گا اللہ فرمان دینے والذین
یؤمنون بالوالذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ فرماندے نے پہلا سپارہ سٹارٹ ہی ہو رہا ہے، اور میاں گل سن لے او میرے بندے، اللہ فرماندے نے او نیک بندے، بما انزل الیک یؤمنون بما انزل الیک، آمن یؤمن وچوں جمع مضارع دا صیغہ قیامت تک، اور جڑے لوگ ایمان اس قرآن دے نال لے آن گے، ایمان لے اللہ کی دے نال، فرمایا بما انزل الیک، سونیا جو تواڈے تے قرآن نازل ہوندا ہے اس قرآن دے نال جڑے لوگ ایمان لے آن گے، اللہ انہاں واسطے کی اجر کبیر ہے، اجر کبیر آن لگ گیا۔ اگلے پاسے اجر آ رہا ہے کیڑا؟ اولئک علی ہدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے جڑا قرآن نو مندا ہے، قرآن انہاں نو اجر کبیر دیاں بشارتاں دے رہا ہے، تے قرآن کہہ رہا ہے اے ہدایت تے وی نے تے کامیاب وی نے۔ دیکھیا ہی قرآن منے اجر ملیا کہ نہیں؟ پہلا نمبر ایمان لیا قرآن نال، دلوں ایمان لیا۔ دوجا نمبر کی ہے؟ دوجا نمبر قرآن دا دوجا جڑا حق ہے او اے وے اے قرآن نو اٹھدا بیندا 24 گھنٹے چلدا پھردا تلاوتاں کردا ہی رہیا کر۔ اسی کنی کو تلاوت کرنے ہاں؟ ایک بندے نو میں کیا قرآن پڑھنا انہیں او کتے نا ڈائجسٹ پڑھدا پیا سی، تے میں کیا بھی کدی قرآن بھی پڑھے آئی؟ آندھا جی ایک دن ویسے میں نے یاد ہے میں قرآن پڑھیا، میں پھر کنہ کو پڑھے آئے 2-3 لینا پڑھیاں، میرے سیر نو درد چڑھ گئی، میں اتھے بند کر دیتا۔ تے ڈائجسٹ فلمہ ڈرامے بڑے شوق نال ویندا ہے، قرآن واری تیرے سیر نو درد چڑھ دیئے، پھر آنا میں پکا مسلمان ہاں، سوچی بھی نا۔ آ قرآن نو جے مننا ہے نا، اے دا دوجا حق ہے وے کہ قرآن دیاں تلاوتاں کرے آگر۔ آ میں روایت پڑھن لگا تیرے سامنے جامع ترمذی دی سنت را حدیث، آقا فرماندے نے وَعَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ عنہ أن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من استمع الى آیت من کتاب اللہ کتبت له حسنۃ مضاعفۃ، اور جڑا بندہ قرآن دی ایک ایت سن لیندا ہے، کنیاں آیتاں؟ صرف ایک آیت سندا ہے، جیڑا بندہ ایک آیت قرآن دی سن لیندا ہے، آقا فرماندے نے اللہ نو ایک نیکی ایک تو لگ کے 70 گناہ دے برابر کر کے عطا کر دیندا ہے۔ انہیں صرف سنیا ہی ہے، اور پڑھن دی گل تے اگلی سن لو، اپنا ایمان تازہ کر لو۔ اینو عظمت آندے ہی وَمَنْ تَلَاهَا، ہائے میرے نبی میں تیرے فرمان تو صدقے جاواں موتی پرو دیتے، وَمَنْ تَلَاهَا كَانَتْ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ نُورًا۔ آقا فرماندے نے جڑا آپ تلاوت کردہ ہے
اللہ سانو توفیق دے دے جیڑا آپ تلاوت کردا ہے ایک ایت پڑھدا ہے دو پڑھدا ہے پانچ پڑھدا ہے سپارہ پڑھدا ہے دو سپارے پڑھدا ہے جتھوں تک دل اکدا نہیں نا تھکدا نہیں پڑھدا ہی رہندا ہے میرے آقا فرماندے نے جیڑا آپ روزانہ پڑھدا رہندا ہے قیامت دا دن ہوئے گا اللہ اے دے چہرے تے نور پیدا کر دے گا ویکھیا ہی قرآن دی تلاوت اے ہی قرآن دا حق ایک ہو اللہ اے میرے نبی جی میں کسی سوال کرنا چاہنے جنہ دیاں زبانہ صحیح نے جڑے توتلے نہیں جڑے بالکل تجربے کار نے جنہ قاری کول بہ کے امام کول بہ کے حافظ کول بہ کے قرآن صحیح سکھے ہے یاد کیتا ہے صحیح تلاوت کر دے نے سونیا او تے صحیح پڑھ دے رہن گے تے سونیا جڑے اڑدے نے انہاں دے بارے کی گناہ ملے گا فرمایا نہیں نہیں الماہر بالقرآن مع السفارۃ الکرام البررہ اور جڑے بندے قرآن نو سونا کر کے پڑھ دے نے حق ادا کر دے نے قرآن نو سونا کر کے پڑھ دے نے قیامت دا دن ہوئے گا جتھے اللہ دے معزز فرشتے بیٹھے ہون گے او دے نال رب اس بندے نو بھی بٹھا دے گا اگے سن لینا میرے نبی نے حوصلہ شکنی نہیں کی تھی کسے اپنے امتی دی حوصلہ شکنی میرے نبی نے نہیں کی تھی ہر ایک دی حوصلہ افزائی کی تھی یہ سونیا باقی جڑا دوسرا بندہ ہے وَشَتَّتَّتَّاءُ فِيهِ وَشَتَّتَّتَّاءُ فِيهِ وَعَلَيْهِ شَاكٌ فَلَهُ اجران آقا فرماندے نے جڑا اڑدا ہے بڑھا ہو گیا ہے ہون کتے ہدایت آئی ہے پھر بھی غنیمت سمجھے بڑھا ہو گیا یا فل جوان ہو گیا پہلو قرآن تو دور رہا ہے ماں پیو بھی ہے جے وڈا پرا بھی ہے جا اور میاں خامد بھی ہے جا بیوی بھی ہے جی ماں بھی بے نماز ہے باپ بھی بے نماز ہے قرآن تو سارے ہی دور نے انہوں کتے ہونا کے خیال آیا ہے قرآن بھی پڑھنا چاہیے اے شروع کر دیندہ ہے تے کردہ کیے شَتَّتَّاءُ فِيهِ قرآن پڑھ دے اڑ دے قرآن پڑھ دے تے اڑ دائے کدی اڑ دائے کدی پڑھ دائے کدی اڑ دائے کدی پڑھ دائے اتو آوازاں دیاں نے اور بڑھے ویلے آکے موٹی زبان نال یا وڈیاں ہو کے موٹی زبان نال قرآن ہون شروع کر دیتا ہی اڑی جانے تے پڑھی جانے گل سن لے میں تیرا اڑنا مایوس کو نہیں بناواں گا سونیا بندیا اے میرے پیاریا بندیا ایک نیکی تینوں اڑن دی دیواں گا تے ایک نیکی پڑھن دی دے دیواں گا دیکھے آئی آپ قرآن دے حق ادا کرتے سہی ایک اڑن دی تے گج کے بولو دجی قرآن تو دور نہ رہ ویکھے آئی نا اے قرآن دی تلاوت دا حق ادا کر ایک اور بھی ذرا حدیث سن لو سونیا اڑدے بھی رہیے پڑھتے رہیے تے پڑھتے رہیے فرمایا ہاں ہاں پڑھتے رہو سونیا بالکل اگر بند کر دئیے ڈر کے کہ غلط نہ ہو جائے فرمایا نا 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 پڑھو گے تے صحیح کرو گے نا تے دوجی گل ہے اگر تسی قرآن نو پڑھنا چھڈ دیو گے تو آڈے کار نہیں دے بلکہ زندائی قبرستان نے
तुहाडे घरां नूं मेरे नबी ने कब्रस्तान आखिया ला तजअलू बुयूतकुम मकाबिरा, अपने घरां नूं कब्रस्तान ना बनाओ बल्कि कुरान नाल इहनूं गुलशन बना देवो। तिलावत रोजाना ही करया करो ना। ऐ सुन लेना जरा, अगे ते लफज कमाल दे आ गए ने। आका फरमांदे ने जेड़े घर विच कुरान नहीं उधर शैतान अपने डेरे फबा के बैठा है। ताई ते साडियां नमाज़ां ते जी नहीं करदा, तां ते रोज़े रखा। मौलवी जी भुख बड़ी लगदी है, रोज़ा किवें रखीए हैं? तां ते कोई भी नेकी, फिर नेकी चंगी नहीं लगती, बदी चंगी लगती है। ये दूजा हक कुरान दा, इनू पढ़िया कर। वाह मेरे नबी कमाल कर दी। फरमाया जेड़ा एक हरफ पढ़दा अल्लाह ओनू 10 नेकियां अता कर देंदा है। ते मैनू याद आए मौलाना यज़दानी शहीद, अल्लाह तेरी कब्र मुनव्वर फरमाए। तर्जमा पढ़ा करना, एक एक हरफों दे दे नेकियां ने मिलदियां हुंदियां ने दूर जो से आइयां ने दिल दियां ते जन्नत दियां हूरां नाले वेगे ने खिल दिया। मौला ने किस्मत तेरी चंगी बनाईया। ते खोल के कन सुन ले मेरी ये बैनानी, पढ़ ले कुरान जे तू मर्तबा लैनानी। तू ऐसे जहान उते बैठ नहीं रहनानी, शायद अज कल मौत सर उते आईया। आना ना ओ मैं बड़ी शैम हाँ, मेरी ते क्या बात, मैं इंज कर दियांगा इंज कर दियांगा। ते सुन ले और तेरे ती सोने गई जागते आए ने आके इथे गईया ऐश कमाए ने। ते आ गई मौत उठ पिछे नो ताए ने, कब्र विच दबिया किसे चात न पाईया। और जानी गुमान परिए तेरी की जात नी, एक दिन आनी तेनो जंगल विच रात नहीं। ते कब्र विच दबिया कोई पुछे ना बात नी, किन्ना दे संग रलिया जिंदगी गवाईया। और वेखिया ही ना, कुरान पढ़िया कर, कुरान दा हक अदा कर। तीसरा हक की है, कुरान नू समझ के पढ़ना। कुरान नू कदी टाइम कढ़ लिया करो, कारी साहब मसीते ही होंदे ने, एक तर्जमा पढ़ाते ने बंदियां नू। तू भी आके कदी तर्जमे वाली क्लास च बह जाया कर, तेनू पता लगे अल्लाह साडे नाल की गल्लां करदा है, कुरान सानू की आंदा है। मेरे आका फरमांदे ने, ऐ मेरे सहाबी अबू ज़र गल सुन ले, एक पासे तू 100 रकत नफल पढ़ लवें, दूजे पासे एक कुरान दी ऐत जड़ी है तर्जमे नाल, तशरीह नाल, वजाहत नाल, शाने नुज़ूल नाल, मफहूम नाल और मियाँ तशरीह नाल पढ़ ले। आका फरमाते ने 100 रकत पढ़न नालों कुरान दी एक ऐत तर्जमे नाल पढ़नी बहुती शान वाली है। कदी पढ़िया करो कुरान, पर साडा टाइम ही कोई नहीं, मौलवी जी टाइम कोई नहीं। उधर जाना है, उधर जाना है, उधर जाना है, उधर जाना है, उधर जाना है।
एवें जिंदगी मुक जाती है। हाय हाय, अल्लाह सानू कुरान नू समझन दी तौफीक अता फरमा। सुन जरा नबी दी हदीस, सिर्फ तर्जमा पेश करना टाइम शॉर्ट है। हजरत अली इस हदीस दे रावी ने आका फरमाते ने मन कारा अल कुरआन फअहल्ला हलालहु व हर्रम हरामहु। अज मैं तेरा प्यार देखन लगा, हल फअहल्ला हलालहु व हर्रम हरामहु अदखला हुल्लाहुल जन्नह। आका फरमाते ने जेड़ा बंदा कुरान पढ़दा है, माने मफहूम तर्जमा समझ के पढ़दा है, जो पढ़दा है इहनूं पता लगी जांदा है कुरान की आंदा है, इहदे हलाल नूं हलाल समझदा है, जिन्हों कुरान हराम कह देवे उहनूं हराम समझदा है। इंज पढ़दा रहिंदा है, गौर करदा रहिंदा है। अल्लाह आका फरमाते ने अल्लाह इस बंदे नो अपनी जन्नत विच आप दाखिल कर देंदे ने। अगली भी गल सुन, अगली तो कमाल की गल है ना, क़यामत दा दिन होएगा, जेड़ा समझ के पढ़ने वाला जदों आएगा, अल्लाह फरमा कुरान नू समझ के पढ़ना से जी, अल्लाह जी कुरान नू समझ के पढ़ना सा। अल्लाह फरमानगे अपनी बरादरी दे फैमिली दे 10 बंदे जेड़े जहन्नम च जा चुके ने, उन्हें शिरक बिदत ना कीता होए, आम गुनाह कीते हो, उन्होंने जहन्नम चों कढ़ के अज मेरी जन्नत विच ले जा। देखिए ही कुरान नू समझण दा सवाब। ए अल्लाह गल की है, जन्नत क्यों मिलती है, जहन्नम तो सिफारिश क्यों मिल रही, फरमाया इस वास्ते अन्ना लहुम अजरन कबीरा। अगे चौथा हक की है, ते अमल करना, कुरान ते अमल करना चौथा हक है, ये भी पूरा कर। असी अमल नहीं करते, फिर आने फिर जाने तवीज़ धागे वाले कोल, कोई कड़ा पहन रहा है, कोई इत्थों तवीज़ बन रहा है बांह ते, कोई कड़ा पहन रहा है, कोई धागा चिट्टा रत्ता खट्टा काले धागे बांहां नाल बन्ने ने, और धागियां विच कुछ नहीं। बीमारियां तो बचना चाहना है, मुसीबतां तो बचना चाहना है, अजमैशां तो बचना चाहना है, लड़ाइयां तो बचना चाहना है। आ मेरा पैगाम है, मेरा ऐलान है, मेरा बयान है, मेरी सदा है, मेरी निदा है, मेरी आवाज़ है, मेरी पुकार है। कुरान ते अमल तू कर ले, कड़ियां धागियां तो जान भी छुट जाएगी, रब दी जन्नत भी मिल जाएगी। तुसी कहना जनाब सानू कोई सुना ना, आ सुन जरा हदीस मेरे कित्थों करके मैं लगा, मैनू तो समझ नहीं आ रही, मैं तुहानू ये हदीसां किनियां को सुनावां। आ सुनना जरा हदीस, एक पासों मैं मुख्तसर बयान करता जाना और कभी पढ़ते सही ना अमल करते सही। फातिहातुल किताब शिफाउन मिन कुल्लि दाइन, सूरह फातिहा जेड़ा पढ़ के बीमार ते किसी भी नजरे बद ते सप डेमो और बिच्छू दे डंग ते सूरह फातिहा यकीन नाल पढ़ के फूक मार देंदा। आका फरमांदे ने एदा कम फूक मारना, रब दा कम शिफा दे देना। पर कदी करिए तो फिर है ना, कई सूरह फातिहा का पता ही कोई नहीं। आ एक होर सूरत ही, इनू सूरह बकरा आंदे ने, सूरह आल इमरान कहंदे ने। जेड़ा बंदा दोवें सूरतां पढ़दा रहिंदा है, क़यामत दा दिन होएगा, गर्मी बड़ी होएगी। आका फरमांदे ने ये दोवें सूरतां इस बंदे दे उत्ते साया पूरे 50,000 साल दे दिन विच ए साया करके रखन दिया।
ایک اور بھی سورت دی قرآن دی آقا فرماندے نے جیڑا بندہ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ کے رات نو سو جاندا ہے، پڑھ کے 4 چوفیرے کر دے، پھوک مار دیندا ہے، اس گھر وچ کدی بھی ڈاکو نہیں آن گے، چور نہیں آن گے۔ پر پڑھیے تے پھر نا اگے سنتا جانا ذرا، ایک ایک 2 چلکیاں جلوے وکھاندا جاواں۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ آیت الکرسی رات نو سون لگیاں پڑھدا ہے فرشتے اودیاں حفاظتاں کردے نے، تے جیڑا فرضاں دی نماز دے بعد آیت الکرسی 1 دفعہ پڑھدا ہے موت دا ہی انتظار ہے، موت آندی جائے گی بندہ جنت چلا جائے گا۔ آئے گوھر سن لے ذرا، یہ بھی صورت بڑی کمال دی ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ سورہ کہف 15ویں پارے دی صورت سورہ کہف دیاں روزانہ پہلیاں 10 آیتاں جیڑا بندہ روزانہ پڑھ دے، جدوں دجال نے آنا ہے انہیں ساریاں نو ڈسٹرب کرنا ہے، پر جیڑا روزانہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں پڑھدا رہندا ہے اللہ اس نو دجال دے فتنے تو محفوظ کر لین گے۔ ایک اور بھی صورتی میرے آقا فرماندے نے صدقے جاواں، میرے آقا نے کمال کر دیتی ہے، اے ہر بندے دا دل ہوندا ہے، اللہ نے قرآن دا دل سورہ یاسین نو بنا دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اگلی گل تے سن لینا، ایمان تازہ کر لے۔ میرے آقا فرماندے نے لا یقرأھا رجل یرید اللہ والدار الآخرۃ الا غفر اللہ لہ۔ جیڑا بندہ روزانہ سورہ یاسین پڑھدا رہندا ہے اللہ روزانہ دی بنیاد تے اے دے گناہ روزانہ ہی مٹا دیندے نے۔ ایک اور حدیث ہے آقا فرماندے نے جیڑا بندہ اینو دن وچ یاسین نو 1 دفعہ پڑھ لیندا ہے اللہ اے دیاں ساریاں حاجتاں آپ ہی پوریاں کر دیندا ہے۔ پر پڑھیے تے پھیرے نا، عمل کریں تے پھیرے نا۔ میرے آقا فرماندے نے جیڑا ایک سورت دا نام سورہ ملک ہے، آقا فرماندے نے جیڑا بندہ اینو رات نو سون لگیا پڑھدا رہندا ہے 2 فائدے ہون گے، ایک دا زندگی دے گناہ مٹ جان گے، دوسرا اے سورہ ملک قبر دے اندر اے دے اینو اپنے پراں وچ انج چھپا لے گی جویں مرغی اپنے بچیاں نو چھپا لیندی ہے۔ سن لینا ذرا، ایک اور حدیث ہے، ایک اور حدیث ہے، اے سورہ واقعہ 27 پارے والی آقا فرماندے نے جیڑا بندہ روزانہ شام تو بعد سورہ واقعہ گھر وچ پڑھدا رہندا ہے لم تصبہ فاقۃ ابدا، اللہ اس گھر وچوں غربت نو کڈ دیندے نے، فقیری نو کڈ دیندے نے، مہنگائی نو دے گھر وچوں کڈ کے غربت ختم کر کے اللہ او دے گھر رونقاں پیدا کر دیندا ہے۔ ایک اور حدیث ہے، اے بھی صورت ہے، آ کمال دی گل سن لو، آج جاندے ہو نیندر نہیں آوندی، ٹینشن آئے نہیں آنے، کئی بیمار نے بیماری پارو نیندر نہیں آندی، کسے نو ٹینشن پارو نیندر رات نو نہیں آندی۔ میں کتاب اج صبح پڑھدا پیا سا، اے مفسر نے لکھے ہے فرماندے نے سورہ نبا، سورہ نبا 3 پارا پہلی سورت، ایدے وچ قرآن دی آیت ہے وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا، آخ دو سبحان اللہ۔ جیڑا بندہ اے سورت بار بار پڑھ دے، بار سون تو پہلے پڑھی جاندے،
دوائیاں کھا کے نیند آندی ہو، آقا فرماندے نے دوائیاں چھٹ جان گیاں، اللہ تینوں روزانہ گہری نیند عطا کر دے گا۔ ایک اور بھی ذرا سن لے، میرے آقا فرماندے نے صدقے جاواں، آقا نے فرمایا میرے صحابیو مینوں ذرا اے دسو ہاں کہ تسی روزانہ 1000 آیت نہیں پڑھ سکتے؟ صحابہ نے سونے 1000 آیت اے 9.25 سپارے بنتے ہیں، اج میں صبح جمع کرتا سا پیا 9.25 سپارے 8 سپارے تے 13 رکوع بنتے ہیں، 1000 آیت دے 9.25 پارے بنتے ہیں۔ آقا فرماندے نے 1000 آیت روزانہ پڑھیا کرو۔ صحابہ نے سونیا کیویں پڑھیے، اینا ٹائم ہی کوئی نہیں۔ آقا فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ پڑھدا ہے الحاکم التکاثر، آکو سبحان اللہ، حتی زرتم المقابر، چھوٹی جی صورت ہے جیڑا ایک دفعہ پڑھ لیندا ہے، اے روایت سکے باندھے، ایک دفعہ جیڑا پڑھ لیندا ہے اللہ 1000 آیت پڑھن دا ثواب عطا کر دیندے نے۔ ایک اور بھی ذرا صورت چھوٹی جئیے، جیڑا بندہ اذا جاء نصر اللہ پڑھدا ہے رب 5 پاریاں دا ثواب دے دیندے نے۔ جیڑا کل یا ایھا الکافرون پڑھدا ہے 5 پاریاں دا ثواب ملدا ہے۔ کل هو اللہ پڑھدا ہے 10 پاریاں دا ثواب ملدا ہے۔ اذا زلزلت الارض زلزالہا، اے جیڑا بندہ ایک دفعہ پڑھدا ہے اللہ 15 پاریاں دا ثواب عطا کر دیندے نے۔ اور آخری جڑیاں 2 صورتاں نے نا، گل مک چلی ہے، آخری جڑیاں 2 صورتاں نے آقا فرماندے نے لم یرا مثلھا، اور یہ 2 صورتاں دے برابر عظمت دے لحاظ نال اس تو اللہ صورتاں اللہ نے قرآن وچ نازل ہی نہیں کیتیاں۔ کیویں کر کے؟ توجہ میرے وال، جنہوں سائے دا مسئلہ ہے، گل گرنٹی نال، جنہوں سائے دا مسئلہ ہے، جادو دا مسئلہ ہے، جنہ دا مسئلہ ہے، جڑے بندے نو ہائے ڈر جاندہ ہے، رات نو ڈر جاندہ ہے اندھیرے تو، اے اندھیرے دے ڈر دا مسئلہ ہے، او دا دل کٹ جاندہ ہے اس چیز دا مسئلہ ہے۔ اور میاں پیران فقیران دا مسئلہ ہے، پیران فقیران تو ڈر دا رہندہ ہے، بڑا بزدل بن گیا ہے۔ آقا فرماندے نے ٹردا پھردا جیڑا آخری 2 صورتاں پڑھدا رہندا ہے اللہ ہر قسم دا ڈر کڈ دیندے نے، جادو ٹونا کڈ دیندے نے، اینو اپنا مواحد بندہ نمازی بنا دیندے نے۔ پر پڑھو تے صحیح نا، پڑھو تے صحیح نا، ایسی عمل کرنا۔ آخری گل او میں گل کرنی نہیں کہ لفظ ہی بولنا ہے، آخری قرآن دا حق کے تبلیغ کرنا۔ میں بہتیاں گلاں کرن دا قائل نہیں، ٹائم ہو چکے ہے۔ ایک کوئی میں تو آڈے کو وعدہ لینا چاہنا، اور جیڑے آج مسئلے سنے جے اے مسئلے اگے جا کے تبلیغ کرو گے، گھر وچ جا کے بیوی نو، بیٹی نو، ماں نو، بہن نو، باپ نو، خاوند نو، اولاد نو، والدین نو، رشتہ داراں نو، محلے داراں نو، امیاں برادری نو، اور دوست احباب نو، ساریاں نو جڑے جو زیادہ نہیں جڑا اج سنیا ہے، ایک گھر جا کے پیغمبر دے حدیثاں سناؤ گے، اب بولو قرآن نو اگے پہنچاؤ گے۔ اے قرآن دا آخری حق ہے، اللہ سانو سارے آنو قرآن پاک دے سارے حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔